واہ۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو سنن آلیاں تے ویکھن آلیاں نوں ساڈی طرفوں السلام علیکم۔ تے جناب، اج دی محفل وچ چوہدری سیف اللہ رانجھا صاحب پانڈووال توں، حاجی منظور احمد رانجھے صاحب دے صاحبزادے نیں۔ اللہ پاک اوہناں نوں صحت دے، تندرستی دے تے ایمان دی دولت نال اللہ پاک مالا مال کرے نیں۔ ویکھو جی، نظام مالک دا، جیہڑا آیا اوہنے جانا تے ہے۔ تے نال ایہناں دے چاچا زاد بھائی نیں الطاف، باقی حافظ صاحب نیں پابڑے توں، عالم دین نیں۔ ایہناں دے وی دلے وچ ذوق شوق آیا بھئی چلو بھئی اسیں وی میل آویے۔ باقی اوہناں دے یار سجن نیں سارے۔ تے سب توں پہلاں مالک کائنات دی صفت بندہ کر تے سکدا نہیں، نہ مکدی اے۔ اس دنیا دے آہندے نیں بھئی جنے وی درخت نیں اوہناں دیاں قلماں بن جان، سمندراں ساریاں پانیاں دی سیاہی بن جائے، اوہدی صفت بیان نہیں ہوندی۔ تے جیہدا کھائیے اوہدے گیت گائی دے نیں۔ جنا تک اوہدا ناں نہ لیا جائے، پتہ جے روٹی وی کھائیے تے بسم اللہ شریف پڑھ کے کھائیے تے فیر ہی بندے نوں صبر سکون آؤندا اے۔ بسم اللہ۔ تے دائم صاحب تہاڈے کول نیں واسو سوہاوے والے، اوہ لکھدے نیں، وحدہ لا شریک دی حمد پہلے، او جیہدے امر دی سٹ تھڑکدی نہیں۔ دسے بھیت پروانیاں سڑن لگیاں، شمع نور وچ پردیاں لکدی نہیں۔ تے اوس اکھ نوں مالکا رکھ تیری، او اپر لکھ خزانیاں تھکدی نہیں۔ تیرے فضل تے تیری عطا باجھوں، کوئی گل وی صاحبا ڈھکدی نہیں۔ تیرا کھاں تے تیرے ہی کراں شکوے، او روزی فیر نکارے دی مکدی نہیں۔ کیوں نہ شاخ و چمن تھی جائے کٹی، او تیرا ناں سن کے جیہڑی جھکدی نہیں۔ آپ آہندے ہو نا بھئی اوہدے امر دے بغیر پتا وی ہل نہیں سکدا۔ تیرے عشق دی راہ وچ موئے باجھوں، او کوئی گل وی صاحبا پکدی نہیں۔ اپر پھلاں تے شبنم دے ویکھ قطرے، اک پلک میری اتھر سکدی نہیں۔ تیری ویکھ قدرت فہم وہم ہویا، عقل فکر اس بھار نوں چکدی نہیں۔ بے مثل تے لامحدود دائم، اے بندے مک جانا، صفت مکدی نہیں۔ جے میں ویکھاں تے او ویکھے نہیں، جے میں نہ ویکھاں تے او ویکھے، کتھوں ایڈی قسمت لیاواں؟ او میرے ویکھن دے وچ ویکھے۔ تے یار تیرا تیرے اندروں رہندا، او تینوں ایویں پین بھلیکھے یار فریدا، بوہے یار دے مریے، او ویکھے یا نہ ویکھے۔ گل تے اوہی آ گئی نا بھئی جیہڑی پیا آہندے او بھئی اللہ پاک آہندا میں جاننا۔ جدوں رہندے جی وچ تے بابے بلھے شاہ آہندے نیں بھئی رب تے بندے دی ذات تے اکو، کیونکہ مالک نے اپنی شبیہ تے بنایا۔ ایہہ مولوی لوک ای دسدے نیں بھئی ایدوں تھلے تے بنا لیا سی فرشتیاں نے، ایدوں اُتے پتہ نہیں سی لگدا کی بنانا یا کی نہیں۔ تے مالک نے اپنا جس ویلے عکس وکھایا تے آکھیا اُتے ایہہ شے لاؤ۔ اسے واسطے آہندے نا بھئی کسے نوں منہ تے نہیں مارنا چاہیدا، نہ پٹھا ناں ای بلانا چاہیدا۔ کیونکہ ناں جیہڑا جس ویلے بندہ پردہ کر جاندا نا، تے بت تے مٹی وچ دب کردا، روح پرواز کردا، ناں اگے جا کے وی بولنا اے۔ محشر آلے دیہاڑے وی ناں توں پکاریا جانا اے۔ ایہہ ساڈی جہالت اے نا۔ محمد بڑا سوہنا ناں اے۔ او محمیا۔ انجے وگاڑ چھڑیا۔ اللہ زور وی لگدا، جے محمد آکھو زور وی نہیں لگدا۔ ناں سدھا بلائیے، ثانی نہ بلا لئی۔ ثانی نہ بلا لئی دا۔ تے رب تے بندے دی ذات اکو، جیویں کپڑے دی ذات روں، او رب بندے وچ انج لکیا، جیویں کپڑے وچ لکیا اے روں۔ تے آپ بلاوے، آپے ای بولے، تے آپے ای کردا ہوں۔ او کامل مرشد مل جائے بلھیا، فیر نہ میں رہندی نہ توں۔ کیونکہ ایہنوں کامل مرشد چاہیدا۔ او سائیں سردار آہندا بھئی جے کر بندے دی بیعت روا نہیں سی، اوئے اوہنوں بندہ بنان دی لوڑ کی سی؟ اوہدی وحدت ملائک تے مندے سن۔ مڑ شرک ودھان دی لوڑ کی سی؟ تے جے کر توحید ای اصل ایمان دا سی، مڑ رسالت چمکان دی لوڑ کی سی؟ حق ای اگے سردار، فیر نوریاں نوں دسو اوہنوں جگان دی لوڑ کی سی؟ مالک، کوئی ایسی ضرورت آئی نا۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ ٹریننگ دتی اے مولوی ہوراں نے۔ واہ، میں نا بھئی بڑی گل اے کہ سیف اللہ رانجھا صاحب دی فرمائش اے۔ اسی نازک دل دے لوک آں، ساڈا دل نہ یار دکھایا کر، نہ جھوٹے وعدے کیتا کر، او نہ جھوٹیاں قسماں کھایا کر۔ تے تینوں کئی واری میں آکھیا اے، او مینوں مڑ مڑ نہ ازمایا کر۔ تیری یاد دے وچ میں مر جاساں، او مینوں اینا یاد نہ آیا کر۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بہت ٹریننگ۔ آ ٹر گئے نیں دلدار دلاں دے، تے وطنوں چا مہاراں، اجڑی وستی اج نظری آوے، او کنڈ دتی جد یاراں۔ کیونکہ جس ویلے اس طرح دے سجن نظر نہ پین، تے فیر بندے نوں اس طرح دی کوئی چین شین نہیں ہوندا۔ زندگی تے اوہ جیہڑی گزرنی ہے۔ تے سہ سہ جوڑ او سنگت دے ڈٹھے، تے اوڑک وتھاں پئیاں، او جنہاں باجھوں اک پل نہیں ساں جیوندے، اج اوہ شکلاں ای یاد نہیں رہیاں۔ کیونکہ ٹائم جیوں جیوں گزردا جاندا اے، بندے نوں انج ای معلوم ہوندا بھئی اوہ آئے سن تے پھیرا لا کے ٹر گئے، بھاویں ساری عمر نال اوہناں دے گزری اے، اوہ خیال تے اوتھے ای رہندا اے نا۔ تے ٹر گئے یار محبتاں والے، تے نال ای لے گئے آسے۔ او دل نہیں لگدا یار محمد، ہن جائیے کیہڑے پاسے؟ کیونکہ اوہدی رضا مننی پیندی اے۔ جیہڑا دنیا تے آیا، اوہنے جانا ضرور اے۔ آہو جی۔ تے جس ویلے سنگتاں نکھڑن تے فیر اوہ وچھوڑا وی جھلن نہیں ہوندا۔ تے آ درداں اس خالی خانے، تے پا وچ دخل مکاناں، محبوباں نوں وداع کردیاں او مشکل بچدیاں نیں جاناں۔ تے دکھ تیرے مینوں سون نہیں دیندے، او کر کر آون ہلے، لگے روگ محمد بخشا، او ککھ نہیں چھڈدے پلے۔ تے میلے کپڑے او صابن تھوڑا، تے کچراں مل مل دھوواں۔ او غم سجن دا سینے اندر، تے یاد آوے تے روواں۔ تے لے فیر یار حوالے رب دے، او میلے نیں چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، او جس دن فیر ملاں گے۔ سبحان اللہ۔ ایہہ جی الطاف رانجھا صاحب دی فرمائش اے۔ یار ہووے، لجپال ہووے، تے تاں یاری لانی چس اے۔ غلام فریدا اوتھے کی لانی، او جتھے لا کے آکھن ساڈی بس اے۔ کبوتر اڈ کے بہہ گئے نی، او دلاں دے جانی، جانی کڈھ کے لے گئے نی۔ تے لے فیر یار حوالے رب دے، تے لگیاں نیں پین جدائیاں، نہ وس تیرے نہ وس میرے، اس رزق مہاراں چائیاں۔